خطیب اہل سنت حضرت علامہ مولانا صاحبزادہ پیرزادہ مفتی محمد الطاف محمود سیالوی صاحب خطیب جامع مسجد حاضہ جناب دے حکم نال مجھ ناچیز نو تواڈی اس بابرکت محفل وچ حاضر ہون دا شرف حاصل ہویا۔ اللہ پاک دی بارگاہ اندر دعائے اللہ تعالیٰ تواڈا میرا آنا قبول فرمائے، اور اس محفل واسطے جنہاں اہتمام کیتا اور جملہ محافل دا اہتمام کرن والیاں دے مال جان رزق عمر عمل وچ اللہ کریم برکتاں عطا فرمائے۔ حاضرین کرام، میں اللہ رب العزت دے پاک کلام چو حصول برکت واسطے چند مقدس کلمات تلاوت کرن دی سعادت حاصل کیتی، جس دے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا۔ اللہ فرماندا ہے کہ اللہ دی رسی نو مضبوطی نال پکڑو، تفرقیاں چ نہ پو۔ اکثر و بیشتر کوئی سرکاری پروگرام یا کوئی اتحاد بین المذاہب یا بین المسلمین دا پروگرام ہوئے، اتھے جتنے مقررین ہوندے ہیں ہر مقرر اٹھ کے اپنی اپنی واری نال اے کلمات تلاوت کردا ہے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا۔ اس تو اگے نہیں پڑھدا، بس اتھوں تک پڑھ کے دسدا اللہ فرماندا ہے میری رسی مضبوطی نال پکڑو اور تفرقے چ نہ پو۔ لیکن اس دے باوجود مسلک بھی بنتے جا رہے ہیں، تفرقے بھی پیندے جا رہے ہیں۔ یہ معاملہ کنٹرول کیوں نہیں ہو رہا؟ وہ دی وجہ یہ کہ اسی پوری گل تے عمل نہیں کرتے، اگوں پوری گل بیان بھی نہیں کیتی جاندی اور لوگوں کو پتہ بھی نہیں۔ یہ نال اگے حل موجود ہے کہ تفرقیاں چو بچنا کنجے۔ یہ تے آ گیا اللہ دی رسی مضبوطی نال پکڑو، تفرقیاں چ نہ پو۔ اگے رب فرما رہا وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ، اور ذکر کرو میری اس نعمت دا جڑی میں تواڈے اوتے کیتی۔ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً، جس نعمت دے ملن تو پہلے تسی آپسی دشمن سو، پھر جدو میری نعمت کو تواڈے تک پہنچی، جدو میں نعمت تواڈے اوتے کیتی فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ اللہ فرماندا پھر تواڈیاں دشمنیاں مک گئیاں، تواڈے دلاں وچ ایک دوجے دا پیار آ گیا، حتیٰ کہ دشمنیاں مک گئیاں اس نعمت دے ملن تے تسی آپس وچ بھائی بھائی بھائی۔ ہن او نعمت کیڑی ہے جدا ذکر کرن واسطے رب فرما رہا ہے؟ میں آج ایک مولوی صاحب دا کلپ سن رہا سا، وہ آکھ رہے سن کہ کیا یہ بریلوی یہ سنی جو ہیں یہ صحابہ سے بڑے عاشق ہیں؟ یہ ربیع الاول میں میلاد منا کر کیا ثابت کرنا چاہتے ہیں؟ کیا یہ ایام صحابہ نے منائے؟ میں حیران ہویا بھئی جس سیرت دی کانفرنس سے جس سیرت دے جلسے تو کرسی سجا کے ایک گل پوچھ رہے ہیں کہ بھئی کیا میلاد صحابہ نے منایا، تو جس کانفرنس تو بیٹھا کیا یہ صحابہ کیتی سی؟ بھئی جتھے تو بیٹھا ہے جویں تو گل کر رہے ہیں جویں سٹیج سجا کے تو بیٹھا ہے صحابہ تو یہ بھی ثابت نہیں۔ وہ پنجابی چاہ دن آپ روڑی ویندی تے لوگاں نو متی دیندی۔ بھئی جے صحابہ نے عمل نہیں کیتا بقول تیرے ناجائز ہے تے جڑا کم تم کر رہے ہیں، اور پھر اے آکھنا بھئی یہ لوگ تو صرف ایک دن خوشی مناتے ہیں، ہم پورا سال حضور کی آمد پہ خوش ہیں۔ میں کہا مولوی صاحب گل اے کہ اسلامی تاریخ دے اعتبار نال سال دن 355 دن، بقول تواڈے تسی پورا سال خوش ہو، تے جڑا بندہ 354 دن حضور دی آمد تے خوش ہوئے، ایک دن 12 ربیع الاول والے دن دے منہ تے 12 کیوں وج جاندے کہ جس دن حضور دی تشریف آوری تواڈے اپنے مولویاں لکھی، اور پھر غلط بیانیاں ممبراں تے بیٹھ کے چنگی بندے نے داڑھی رکھی، لال رومال سر تے رکھیا، اپنے آپ نو سید بھی اکھاندا ہے، اور ممبر تے بیٹھ کے سدھا جھوٹ بول رہے آدھا تمہارے احمد رضا فاضل بریلوی نے لکھا
کہ حضور علیہ السلام کی ولادت 8 ربیع الاول ہے۔ میں کہا ویکھ لو کمینہ کتنی بددیانتی کر رہے ہیں، جبکہ سید اعلیٰ حضرت امام اہل سنت امام غیرت و حمیت الشاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ نے مختلف اقوال لکھے فتاوی رضویہ دی 26ویں جلد کہ علماء نے اے قول نقل کیتا ہے جدے وچ 8 دا قول بھی آپ نے نقل فرمایا، آپ دی اپنی رائے نہیں، آپ نے اپنی تحقیق پیش فرمائی، آخر وچ لکھیا جمہور کا قول یہی ہے کہ حضور نبی کریم علیہ السلام کی ولادت 12 ربیع الاول تے باقی رہ گئی گل اسانو دسن دی لوڑ نہیں، اسانو تسی آکو کہ حضور کدو پیدا ہوئے، بقول تواڈے کہ نبی پاک علیہ السلام دی اس دن وفات ہوئی، سرکار دنیا تو پردہ فرمایا، چلو اسی ولادت منا رہے ہیں، تسی وفات منا دو، کوئی کم تسی تے کرو، صرف کلمہ پڑھیا جی حضور نال تہاڈا کوئی تعلق نہیں، سانو بھی تے پتہ لگے نا، تانوں آن دی خوشی نہیں تے جان دا غم بھی کوئی نہیں، یعنی تسی اندازہ کرو پورا سال خاموشی، نہ مولوی فضل الرحمان دے جھنڈے دے اتے کوئی فتوی، نہ جماعت اسلامی دے کسی جلسے جلوس تے کوئی فتوی، کسی قسم امام کعبے دی مسیت والا امام آئے تے پورے لاہور دے بازار سج جان، مرحبا مرحبا دے بینر لگن، میں آکھیا کعبے نو عزت ملی میرے مصطفیٰ دے صدقے، اس مسجد دا امام آئے تے مرحبا دے بینر لانے جائز، تے جس روز کعبے نو عزت دینے والا دنیا جائے اس مصطفیٰ دی آمد تے خوش ہونا بھی تیرے نزدیک جائز۔ سانو لوگ آ دن تسی سختی کر دو، بھائی سختی ایسی کیوں نہ کریے؟ میں کسی چیز نو حرام آکھنا یا ناجائز آکھنا او دے واسطے کوئی شرعی دلیل دی ضرورت ہے جڑی کہ انہاں دے وڑکیاں کول بھی کوئی نہیں، ساری زندگی بک بک کردیاں گزار دیتی، پر اے گھٹیا نہیں، اے ہمیشہ وددا اور ودتا جائے گا، نہ کسی مولوی دا پابند نہیں ہے ذکر، وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ، رب فرماندا میرے محبوب تیری ہر آن والی گھڑی پچھلی گھڑی نالوں چل کے آیا، گزشتہ گھڑیاں نالوں تیریاں گھڑیاں بھگ کے آ گیا۔ اگے انج ہوندا سی اسی چھوٹے چھوٹے ساں 2-3 دن پہلے لائٹاں لاندے ساں، پھر آہستہ آہستہ 5 ربیع الاول تو لائٹاں شروع ہو گئیاں، پھر آہستہ آہستہ 2-4 دن مزید پیچھے آئے، پھر 1 ربیع الاول تو ہون اللہ دے فضل و کرم نال 5 سفر تو ہی شروع ہو گئی، نالے اساں سید اعلیٰ حضرت دا عرس منایا تے اوہی لائٹ جڑی اعلیٰ حضرت دے عرس تے لگی اسی آکے دے مزید اور اضافہ کر کے میلاد واسطے دیے جا، کیونکہ میرے امام دا ہی فرمان ہے حشر تک ڈالیں گے ہم پیدائش مولا کی دھوم، مثل فارس نجد کے قلعے گراتے جائیں۔ تو اسی اہل سنت و جماعتاں اسانو نبی پاک علیہ السلام دی تشریف آوری دی خوشی ہے، باقی رہی ہے گل کہ جتنا مرضی زور دے دیں، جڑے انہاں دے بزرگ قبراں بھی ٹر گئے، ساری زندگی او بھی نبی پاک علیہ السلام دا وصال 12 ربیع الاول نو ثابت نہیں کر سکے، تے ہن بھی میرا چیلنج ہے کدی بھی ثابت نہیں کر سکن گے، یہ میرا چیلنج ہے۔ میں تانوں چھوٹا جا کلی عرض کر دینا، اپنے دماغ ہی سیو کر لو، میرے مصطفیٰ کریم علیہ السلام ایک کو حج کیتا جنہوں حجۃ الوداع آکھدے، اسی سال فرض ہویا، اسی سال نبی پاک علیہ السلام نے حج کیتا، اور اس سال 9 ذوالحجہ جمعہ دا دن سی، اے بخاری شریف ہے، اے جڑا بڑا آکھ دن نا بخاری سے دلیل دو، بنا عشق نبی جو پڑھتا ہے بخاری آتا ہے بخار اس کو نہیں آتی بخاری، جمعہ دا دن 9 ذوالحجہ، پھر اس تو بعد ذوالحج تو بعد محرم، سفر، پھر ربیع الاول، ربیع الاول شریف دا مہینہ بخاری شریف وچے پیر دے دن میرے مصطفیٰ کریم علیہ السلام دنیا تو پردہ فرما گئے۔ ہن بخاری شریف وچے کہ حجۃ الوداع دا خطبہ 9 ذوالحج، بخاری شریف وچے ربیع الاول دے پیر دے دن میرے نبی دا وصال باکمال، تاریخ کوئی نہیں بخاری میں۔ ہن اگر 80 ذوالحج مکمل ہویا، بھاویں انہوں 29 دن دا گن لو، بھاویں 30 دن دا گن لو، اگو پھر اس تو بعد محرم، بھاویں 29 دن دا گن لو، بھاویں 30 دن دا گن لو، پھر اس تو بعد سفر، بھاویں 29 دن، بھاویں 30 دن، 3 مہینے، بھاویں 29، بھاویں 3 تری، بھاویں 2 29 1 تری، بھاویں 2 تری 1 29، جویں مرضی ترتیب لا کے دیکھ لو، جس سال ربیع الاول میرے آقا کریم علیہ السلام دا وصال ہویا، اس سال پیر دا دن 12 ربیع الاول بن گئی۔
میں کتنی سو کی جٹ کی گل تانوں سمجھا دی کہ میں صرف اس تو سمجھائیے کہ او زور اس گل تے دیندے نے، باقی ساڈے نزدیک تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میرے چشم عالم سے چھپ جانا ساڈا یہ عقیدہ ہے۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام مزار پر انوار وچ اج بھی موجود ہیں، اور اگر میری گل تے نہیں یقین تے مولوی قاسم نانوتوی دارالعلوم دیوبند دے بانی نے لکھیا کہ میرے آقا کریم علیہ السلام دی حیات طیبہ اسی طرح ہے کہ جی میں ایک چراغ جل رہا ہوئے اندے اتے کور دے دیو، او کور دا پردہ ضرور حائل ہے لیکن چراغ انجے جل رہا ہے جنہیں بغیر پردے دے جل رہا سی۔ انہیں آکیا بس اسی طرح نبی پاک علیہ السلام کے آگے ایک مزار پر انوار کا پردہ آ گیا ہے، سرکار آج بھی اسی طرح زندہ ہے جس طرح ابو بکر عمر میں موجود ہوا کرتے۔ اللہ اکبر۔ مرحبا ماشاءاللہ جی، اعظم صاحب نے ذوق بنا دیتا ہے، جمعہ بھی میرے کو پڑھتے ہیں۔ اجے تے میں اعلان نہیں کیتا کیونکہ وہ کنفرم نہیں سی کہ کدو 5 ربیع الاول بن جائے، جے اعلان کردا تے انہی ہی مجمع اور آ جاندا۔ میں پوسٹ بھی میرے پیج تے نہ لگ سکی، وہ بابا جی دی تصویر لان دی وجہ تو میرا پیج ہی بلاک ہو گیا۔ تے باقی یہ سارے میرے بزرگ اعظم صاحب، ملک مشتاق صاحب، میرے والد صاحب دے پرانے دوست اور بڑے مہربان دوست، اللہ انہوں نے سلامت رکھے۔ آپ بھی تشریف فرما نے، فدا نیازی صاحب، دیگر احباب میں اسماء تو واقف نہیں، چہریاں تو واقف ضرور ہاں، اللہ پاک سب نو سلامت رکھے۔ تو گل عرض کر رہے ہیں کہ میرے مصطفیٰ کریم علیہ السلام دی تشریف آوری، اور پھر اسی جشن آزادی منانے ہیں نا 14 اگست، کیا اللہ رسول نے حکم دیتا ہے مناؤ؟ منایا کیوں جاندہ ہے؟ کہ ساڈی آن والی نسلاں نو اس دن دی قدر و اہمیت دا پتہ چلے۔ اساں یہ ملک حاصل کیتا ہے، یہ ملک سانو کیویں ملیا، کتنیاں قربانیاں دینیاں پیاں، اس دن انہاں موضوعات تے گفتگو ہوندی، جتھے جتھے تقریبات ہوں، سرکاری تقریبات ٹی وی چینلاں تے ڈسکس ہوندا ہے کہ ملک کیویں حاصل ہویا، قائد اعظم محمد علی جناح نے کس طرح محنت کی تھی، اور کس طرح صوفیاء امت بزرگان دین دا دے وچ کردار، یہ ساڈی آن والیاں نسلاں نو پتہ لگے۔ اسان بھی اگر یہ پتہ ہے تے جشن آزادی دے منان دی وجہ تو سان بھی پتہ، اساں تے بابا قائد اعظم ویکھے ہی نہیں، اسی تے نوٹ دے اوتے ہی ویکھے ہے، سمجھ آ رہی ہے؟ تو اس واسطے جے ساڈے تک یہ پیغام پہنچیا اور اگوں اسی یہ بیان کر رہے ہیں تاکہ ساڈی آن والیاں نسلاں نو پتہ لگے، بھائی اسی ملک دی قدر و اہمیت آن والی نسلاں نو دسیے کہ سانو انگریز تو چھٹکارا ملیا اس روز، تے جس روز جس نبی دی آیا سانو جہنم تو چھٹکارا ملے، اس محبوب دی رحمت اسی اپنی آن والی نسلاں نو نہیں دسے کہ جس محبوب دے صدقے اللہ کریم نے جہنم دے بوئے بند کر کے دسیا کہ خوشیاں مناؤ، او آ گیا جڑا دکھی دلاں دا سہارا تے گناہگاراں دی گناہ بخشوان واسطے جڑا رب دی بارگاہ وچ اتنے عروج تے جا کے سجدے سر رکھے گا کہ معراج کی رات اتنا عروج کسی نبی اور رسول نہیں ملیا جتنا ختم نبوت دے تاجدار کو ملیا، اور جڑا محبوب اتھے جا کے سانو نہیں بھولیا، جڑا دنیا تشریف لے آئے کہ سیدے دی حالت کی دنیا جمع کر رہے کہ آدھے آدھان امت دی بخشی کا سوال کرے، مزار پر انوار بھی جا کے امت دی بخشی کا سوال کریں، اور سرکار فرمانے قیامت والے دن میں عورتوں پر جنت پیر نہیں رکھاں گا جب تک میرا ایک امتی بھی جنت کو باہر رہ گیا۔ نبی امت دا ایڈا خیال رکھن کہ امت ہی پیچھے نبی کی آمد کی خوشی منانا کی طریقی ہے۔ تو ساڑھے ایک بزرگ انہوں نے بڑی خوبصورت گل کی تھی، انہوں نے کہا کوئی دلیلاں دی لوڑ نہیں، ساری زندگی گزر گئی، ساڑھے بزرگاں زندگیاں گزار دیتیاں دلیلاں دے دے کے، آج تو بعد جیڑا پوچھے کہ کتھے لکھے ہے انہوں آکو بھائی ساڑھے نصیبہ جی لکھے ہے، بس تیرے اپنے نصیب ساڑھے اپنے نصیب، تو اڈے نصیبہ کک نہیں لکھیا۔ تسی امام کعبہ دی آمد تے خوش ہوندے ہو، اسی امام القبلہ تین دی آمد تے خوش ہونے، اسی نبیان دی امام دی آمد تے خوش ہونے،
اور پھر رب نے حکم دیتا ہے قل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا کہ جدو تواڈے تے اللہ دا فضل اور رحمت ہوئے تے خوشی مناؤ۔ ہن مینوں دسو حضرت مفتی صاحب میرے نالوں بہت زیادہ سینئر اور مکمل فاضل شخصیت، بلکہ افاضل شخصیت، مہربانی، بہت علمی شخصیت، اور انہاں دا پورا خاندان ہی بڑی علمی شخصیات نال مزین ہے، انہاں نو پوچھ لو فلیفرحوا، اللہ فرما رہا ہے خوشی مناؤ جدو فضل تے رحمت ملے۔ مینوں دسو اے فضل تے رحمت کی دی گل ہو رہی؟ مطلقاً آکھ دیتا فضل تے رحمت ہوئے، بندہ صحت مند ہوئے تاوی اللہ دا فضل، رزق حلال وسیع مل رہا ہوئے تاوی اللہ دا فضل، پتر ملے تاوی اللہ دا فضل، رب دھی دے تاوی اللہ دا فضل، صحت و سلامتی علی عمر دے تاوی اللہ دا فضل، عزت دے تاوی اللہ دا فضل، شہرت دے تاوی اللہ دا فضل، اعلیٰ عہدہ دے تاوی اللہ دا فضل، اللہ دیاں رحمتاں، اولاد اللہ دی رحمت، بارش اللہ دی رحمت، بے شمار فضل تے رحمتاں، وہ آدھا فضل تے رحمت ملے خوشی مناؤ، یعنی بارش ہوئے تاوی خوشی مناؤ، فضل ہوئے تاوی خوشی مناؤ۔ تے بات مینوں یہ دسو اے نکے نکے فضلاں تے خوشی منانی جائز، تے جڑا سب تو بڑا فضل جے بارے چ رب آکھے وکان فضل اللہ علیک عظیما، جے فضل تے رحمت ملے اللہ فرما رہا خوشیاں مناؤ، تے میرے نبی جی رحمت کوئی نہیں جدے بارے چ رب تعالیٰ نے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین۔ تھوڑا جہا ڈیلے نو کٹ رکھنا، میں ایک باری پھر پڑھنا قرآن تاکہ تھوڑے ذوق دا پتہ لگے، میرے نالوں سونا مفتی صاحب پڑھ دیں، لیکن چلو انہاں دی پیروی کر رہے ہیں کہ اللہ کریم نے ارشاد فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین، میرا نبی آیا رحمت بن کے، کسی رسول دے واسطے اللہ نے یہ نہیں فرمایا کہ میں رحمت بنا کے بھیجیا، ادھے وچ شک نہیں، ہر نبی ہر رسول اللہ کی طرف رحمت نال والا مال ہو کے آیا، ہر نبی ہر رسول 1,24,000 کم و بیش اللہ کی طرف رحمت لے کے آئے، ایک میرا نبی ہے جیڑا رحمت لے کے ہی نہیں بلکہ رب کی طرف رحمت بن کے آئے، اور جیڑا نبی کل جہان علیہ رحمت ہوئے، آن تو پہلے بھی رحمت، آن تو بعد بھی رحمت، مزار انوار بھی جان تو بعد بھی رحمت، بروز محشر بھی رحمت، ہر عالم دی رحمت، کسی نے آگیا کل عالم کی رحمت دے کسی عالم میں رہ جاتے۔ سبحان اللہ، یہ نہیں آئی جی میں چاہ رہے ہیں، وہ کل عالم کی رحمت تھے کسی عالم میں رہ جاتے، وہ کل عالم کی رحمت تھے کسی عالم میں رہ جاتے، یہ ان کی مہربانی ہے کہ یہ عالم پسند آیا، اے محبوب کی مہربانی ہے کہ اس عالم میں تشریف لے آئے، اور اے رب دا سارے تے خاص کرم ہے، اساں منگیا نہیں یا اللہ سانو محبوب دا امتی بنا، وگرنہ نبیاں نے التجاواں کیتیاں، دعاواں کیتیاں، جناب موسیٰ علیہ السلام عرض کیتی فَجْعَلْنِي مِنْ أُمَّتِ أَحْمَدَ، جناب عیسیٰ علیہ السلام میرے نبی دی امت وچ آن واسطے دعا منگی، پیسہ منگیا نہیں، اللہ نے اپنے خاص کرم نال سانو اپنے محبوب دا امتی بنا چھڈیا، اسی محبوب دے امتی بن گئے، اسی اس امت وچ جڑی امت ساریاں امتاں تو بہتر، اسی اس نبی دے امتی جڑا نبی تمام نبیاں وچوں اعلیٰ، جس نبی دی آل تمام نبیاں دی اولاداں وچوں اعلیٰ، جس نبی دے اصحاب تمام نبیاں دے اصحاب وچوں اعلیٰ، اسی اس نبی دے غلام
غلام تمام نبیاں دے غلاماں وچوں اعلی جس نبی دے آیا رب دے ساڈے تے اتنے کرم اتنیاں برکات کہ پہلیاں امتاں گناہ کرن انہاں دے متھیاں تو گناہ ظاہر ہون انہاں دیاں شکلاں دسن او پہلیاں امتاں والے صدقہ خیرات کرن کھلی جگہ تے رکھن اگ آ کے جلائے جدا جل گیا قبول ہو گیا جدا پیاریا او شرمندہ ہویا او جا رب تیرا صدقہ بھی قبول نہ کیتا اسی نبی دے امتی صدقہ کریے خیرات کریے زکات دئیے اے رب دے بندے دے درمیان پردہ قبول ہویا یا نہیں کسی بندے دے سامنے پردہ نہیں چکیا میرے آقا نے فرمایا میں قیامت والے دن اللہ دی بارگاہ بھی چند کراں گا اے پاک پروردگار پہلیاں امتاں دا انجام انہاں دے عذاب تو ساڈے تے ظاہر فرما دیتے لیکن میرے مولا میری امت دا معاملہ باقی امتوں کو پوشیدہ رکھی حتیٰ کہ میرے غلاماں کو قیامت والے دن جدوں حساب کتاب لڑے وہ تو بھی باقی امتوں کو پردہ رکھ کے باقی امتوں تو پوشیدہ میرے غلاماں دا پردہ رکھی میرے مولا انہاں دا پردہ نہ چکی تے رب تعالیٰ نے وعدہ کر لیا پیارے حبیب نہ تانوں بھی شرمندہ نہیں کراں گا تے تواڈے صدقے تواڈے غلاماں نوں بھی شرمندہ نہیں کراں گا اسی اس نبی دے امتی ہیں کہ جس نبی آندیاں نال ہی امت دی بخشش دا رب دی بارگاہ سوال کر دیتا آندیاں نال ہی سر سجدے چ رکھیا اعلان نبوت 40 سال دی عمر اعلان نبوت ہونا تے امت پھر کلمہ پڑھے گی لیکن اعلان نبوت 40 سال دی عمر وچ تے آندیاں نال ہی امت دی بخشش دا سوال کر دیتا آج امتی آکھے کہ نبی کا جشن منانا کہاں لکھا رب قرآن ہی حکم دے وے وذکرہم بایام اللہ میرے دنہ دی یاد دلاؤ میں نو دسو جس دن حضور تشریف لے آئے اے رب دے دنہ چوئے دن نہیں میں نو دسو اس تو بڑا دن کیڑا تسی آکو عیداں دو ہی نے عید الاضحیٰ تے عید الفطر یہ تیسری عید کہاں سے آئی میں کہا میں نو ایک دس حضور ہوندے تے ایک کھلا علی تے بٹرانے علی عید ہوندی آج تو میلاد دے لنگر آکھیں یہ جی میلاد کے ساتھ نسبت ہو گئی اس لیے یہ جائز نہیں کیونکہ میلاد کا لنگر ہے میں کہ اپنے اپنے مقدر دی گل ہے اسی میلاد دا لنگر کھانے ہیں یتیمہ دا مال کھانا ہے تو صدقے دا مال کھائیں چندے نہ چھڑے مسیطہ دا مال کھا جائیں وہ دی وجہ میں دس دینا دیکھو نا ساڑھے کو اگر گڑیاں تے سانو نظرانے لاو رہے ہیں سارے دے سامنے او تے آدھے نا ساڑھے مولوی تے فی سبیل اللہ تقریرہ کر دیں ہم تو نظرانہ نہیں دیتے تمہارے اوپر نوٹ گرائے جاتے ہیں ہمارے تو ہاں دیکھ لیں آپ کوئی ویڈیو ثابت کر دیں وہاں تو کوئی نظرانہ نہیں دیا جاتا وہاں ہم بعد میں بھی نہیں دیتے پھر 8 کروڑ دی پراڈو کتھوں آئی دسن نا انہاں مولویاں باڈی گارڈ رکھے انہاں دی تنخواہ کتھوں افورڈ کر رہے ہیں پھر جاتے اتنے کوئی ایجنڈا ہے پیچھے کوئی مغربی طاقت ہے جڑی تو انہوں پروموٹ کر رہی جی میں مرزا جیلمی نو کر رہی ہے کوئی نہ کوئی ایسا بے غیرت بندہ لانچ ضرور ہوندہ جڑا آکے امت بھی تفرقے دا باعث بنے اور بند کمرے چ بہ کے 4 کتاباں اگے رکھ کے بکواسات کدی حضور نبی کریم علیہ السلام دے اصحاب تے کدی صوفیاء امت تے نکتہ چینیاں کرنا شروع کر دے تے نوجوان نسل آکے واہ جی واہ بندہ تے ہون لبے ہے او جناب کتاباں اگے رکھ کے گل کر رہے ہو دا جواب دیو بھئی اس مامے نو ساڑھے سامنے باہو تے سی دا جواب دیو وہ ساڑھے سامنے بہن نو ساڑھے علماء دے سامنے بہن نو تیار ہی نہیں وہ بند کمرے چ بیٹھا ہے جاہلانوں نے بے وقوف بنایا ہے دیکھو نا قرآن کریم دے اندر ایک مقام تیرا فرماندہ یا ایوہ الذین آمنوا لا تقربوا الصلاۃ اے ایمان والیا نماز دے نیڑے نہ جائیں ہن ایتھے گل کر کے میں نکل جاواں تے تسی تے پیچھے رولا نہیں پا دینا
بھئی ایڈی وڈی مسیت چو مرکز استقلال آباد دے مرکز وچ مفتی صاحب خیری میری پڑھے لکھے بندے نے، بندہ وہ بلایا جڑا نماز تو ہی جان چھڑا گیا، وہ قرآن پڑھ کے آیت پڑھ کے گیا، اور اتوں تک کہ میں پڑھ کے جڑا ترجمہ کیتا مفتی صاحب نو پوچھ لو انکار بھی نہیں کرن گے، تے جے میں اتوں تک کر کے ٹر جاواں یا ایھا الذین آمنوا لا تقربوا الصلاۃ، اللہ فرماندا ایمان والے نماز دے نیڑے نہ جائیں، تے میں ٹر جاواں، پھر یہ تانوں بھا کے سمجھان گے بھائی شاید وہ پوری گل دس نہیں سکے، سمجھا نہیں سکے، یا انہاں دا نالج اتوں تک سی۔ اگے رب فرما رہا وَأَنْتُمْ سُکارا، نشے دی حالت وچ نماز دے نیڑے، وہ انج دیاں بےایمانیاں کردا، ادھی ادھی کتاب ٹک ٹک کے بیان کردا، روایتاں نو ٹک ٹک کے بیان کردا، علم الحدیث دا انہوں پتہ ہی نہیں، حدیث دی فنی حیثیت دا انہوں پتہ ہی نہیں، انہوں یہ نہیں پتہ راویاں دی بحث کی ہے، اسماء الرجال تے انہوں کک عبور نہیں، او بکواسات خرافات بک کے حضور نبی کریم علیہ السلام دے او صحابہ جڑا انتخاب ہی خود خدا دا، سرکار نے فرمایا میرے صحابہ نو رب میرے واسطے چنیا، تے جڑے رب دے چنے ہون، نہیں سمجھے تسی گل، بھئی جڑے چنے ہی خدا آپ ہون تے رب دے انتخاب تے بندہ انگلی چک کے او بے ایمان اللہ دے انتخاب تے انگلی چک کے او مومن رہ سکدا ہے؟ ساڈی نظر دھوکا کھا سکدی، حضور نبی کریم علیہ السلام دی نظر تے دھوکا نہیں نہ کھا سکدی، اس اکھ دے بارے تیرا فرماندا ما زاغ البصر وما طغى، تے پھر جدی اکھ دھوکا نہیں کھا سکدی، میں دوروں ویکھاں کو بندہ آ رہا ہوئے میں آکھاں جی لگدا ہے فلانا ہے تے بڑا متقی تے پرہیزگار ہے، ہو سکدا وہ پرہیزگار نہ ہوئے، میرے بارے جو تسی جان دے ہو تسی مینوں چنگا سمجھدے ہو گے، ہو سکدا میں چنگا نہ ہوں تہاڈی نظر بھی دھوکا کھا گئی، پر میرے محبوب دی نظر تے دھوکا نہیں نہ کھا سکدی، تے جے میرے نبی دی نظر دھوکا نہیں کھا سکدی تے اسی نگاہ نال ویکھ کے ہی ابو قحافہ دے پتر نو حضور صدیق آکھیا سی، اسی نگاہ نال ویکھ کے سرکار نے عمر نو فاروق آکھیا سی، اسی اکھ نال ویکھ کے میرے نبی نے عثمان نو ولی تے ذو النورین آکھیا سی، اسی اکھ نال سرکار نے علی نو ویکھ کے دنیا و آخرت وچ اپنا بھائی آکھیا اور اسد اللہ آکھیا، اسی نگاہ نال ویکھ کے میرے مصطفیٰ کریم علیہ السلام نے اپنے نواسیاں نو جنتی جواناں دا سردار آکھیا، اسی اکھ نال ویکھ کے میرے نبی نے اپنی شہزادی سیدہ فاطمہ نو اپنے جگر دا ٹکڑا آکھیا، اور پھر کے نبی دی نگاہ دا مقام ہے، نگاہ مصطفیٰ دا مقام ہے، نگاہ قدرت کا کی مقام ہوئے گا، نبی دی نگاہ دھوکا نہیں کھا سکتی، کوئی سوچے بھی کہ وہ بندہ بے ایمان ہو جائے کہ پھر اودی نگاہ قدرت کا کمال ہے، جس میرے نبی دا کلمہ پڑھیا اس ہر صحابی رب فرما دیتا کلن وعد اللہ الحسنی، معبود تیرے رب نے تیرے ہر صحابی نال جنت دا وعدہ، ہر صحابی نال جنت دا وعدہ، پھر اتنے کوئی بکواسات کرے پہلے اپنی اوقات تے ویکھے تیری اوقات کی، انہاں دی گل کردا جنہاں نوں صحبت ہی حضور دی ملی ہوئے، اور اللہ دے ولی قرآن کریم دے اندر پہلے 2.5 پارے سورہ بقرہ دن گاں نوں بقرہ گاں، مرزادہ بابے تے شاہی کوئی نہیں، میں آکھیا بھئی رب پہلے 2.5 پارے گاں دے نام تے رکھے، رب آکھیا تو آدھا بابے شاہ کوئی نہیں تے بابے دی گاں بھی بڑی شاہ ہے، اتنے غوث پاک دا نام دیگ نہ لا جائے آدھے ناجائز ہو گئی، میں آکھیا پہلے پورے 2.5 پارے ہی گاں دے نام دیتی، تے گاں بھی بنی اسرائیل دی امت دے ولی دی، تے جے بنی اسرائیل دی امت دے ولی دی گاں دی یہ شان ہے، تے پھر امت مصطفیٰ دے ولی دا لیول کوئی اندازہ لا سکتا کی ہونے گا؟ پیر سیال دا مقام و مرتبہ کوئی جان سکتا؟ تاجدار گولڑا پیر پٹھان ہند الولی داتا علی غوث جلی سلطان باہو بابا فرید امیر ملت، اے ہستیاں جنہ دی وجہ تو اس خطے دے اندر اسلام پھیلیا، جنہ دی نگاہ نال اسلام پھیلیا، جنہ ایک ایک نظر کر کے 90 لاکھ کافران دے جنجو توڑ کے مصطفیٰ دے غلام بنا، اسی خوش نصیب ہاں ساڈا تعلق جماعت نال ہے، کسی فرقے نال نہیں، گل سمجھ آئی جی، اسی جماعت ہاں، اسی فرقہ نہیں، فرقہ ہوندا جڑا کسی جماعت چوں نکلیا ہوئے،
تے جماعت ہمیشہ جماعت ہی ہوندی، کسی چوں نکلی نہیں ہوندی۔ اے وہی جماعت ہے جڑی حضور دے صحابہ دی جماعت، صدیق اکبر دی جماعت، فاروق اعظم دی جماعت، عثمان غنی دی جماعت، مولا علی دی جماعت، 1,24,000 صحابہ دی جماعت۔ اور اس جماعت دے بارے میرے سیدی اعلیٰ حضرت فرما رہے ہیں، تیرے غلاموں کے نقش قدم ہے راہ خدا، تیرے غلاموں کے نقش قدم ہے راہ خدا، وہ کیا بہک سکے جو یہ سراغ لے کے چلے، جدا بنے گی محبان چار یار کی قبر، جو اپنے سینے میں یہ چار باغ لے کے چلے، لحد میں عشق روح شاہ کا داغ لے کے چلے، اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے۔ میں واپس آ گیا اپنی گل تے، پھر وقت کی ضرورت سی جی وجہ تو میں تھوڑا جہا اس حوالے نال میں عرض کر دیتا۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام تشریف لے آئے 12 ربیع الاول، جمہور دا قول ہے، اور ابن اسحاق نے صحیح سند دے نال روایت نقل کیتی کہ آقا کریم علیہ السلام دی تشریف آوری 12 ربیع الاول والے دن۔ باقی اگے میں عرض کر چکے ہاں، نواب سید صدیق حسن خان بھوپالی اہل حدیث عالم نے لکھیا 9 ربیع الاول دا قول بھی لکھیا، اور ساڈے کسی عالم دا فتویٰ نہیں کہ جڑا میلاد نہیں مناندا وہ بندہ دائرہ اسلام تو خارج ہے یا مسلمان نہیں، کسی دا فتویٰ نہیں۔ یہ مستحب ہے، نہ فرض ہے نہ واجب ہے۔ ساڈا کوئی اکابرین امت وچوں کسی دا فتویٰ نہیں۔ حضرت مفتی صاحب بیٹھے، انہاں کولوں تصدیق کرا لو، سیدی اعلیٰ حضرت ہون، حضرت مفتی احمد یار خان نعیمی ہون، داتا علی اجمیری، خواجہ اجمیری، ائمہ اربعہ، اکابرین امت کسی نے فتویٰ نہیں دیتا کہ جڑا میلاد نہیں مناندا وہ بندہ مومن نہیں۔ البتہ اہل حدیث عالم نواب صدیق حسن خان بھوپالی نے لکھیا جڑا میرے نبی دی میلاد دی خوشی نہیں مناندا میرے نزدیک مسلمان نہیں۔ ساڈا فتویٰ نہیں، انہاں دا فتویٰ۔ میرے کول کتاب موجود ہے، میں حوالے دا ذمہ دار ہاں۔ انہاں لکھیا کہ جڑا میلاد دی خوشی نہیں مناندا ساڈے نزدیک مسلمان نہیں۔ تے پھر ہن تہاڈا فتویٰ تہاڈے تے آپ ہی فٹ آ رہا، اساں نہیں آیا۔ اسی تے تانوں سمجھا رہے ہیں کہ 27ویں رات رمضان شریف وچ آئے تے مسیتاں تے لائٹنگ بھی لاؤ، مبارکبادیاں بھی دیو، خوشیاں بھی مناؤ۔ اسی تانوں کدی نہیں آکھیا یہ صحابہ نے منایا سی۔ اس رات قرآن پاک دے ختم تے کیا مساجد نہیں سجائیاں جاندیاں؟ کیا لائٹنگ نہیں کیتی جاندی؟ شبینے بھی ہوندے بعض مساجد، انہوں نے بندہ پوچھے بھی آج رات کی ہویا سی، تو انہوں اس کو جواب دیں گے آج رات قرآن نازل ہوا، تے قرآن سارا بھی نازل نہیں ہویا۔ انہوں تے 23 سال دا عرصہ لگا، 23 سال تقریباً لگے مکمل قرآن پاک دے نزول تے، اور پہلی 5 آیتاں صرف آئیاں لیلۃ القدر دی رات، رمضان شریف دی رات، صرف 5 آیتاں، اقرا بسم ربک الذی خلق۔ میں پوچھدا ہوں جس رات صرف 5 آیتاں اس رات جشن منانا جائز، تے جس رات او آئے جدے تے پورا قرآن آیا اتنے تسی دلیلہ منگو۔ اچھا پھر او جڑا پہاڑ ہے جبل ہیرا، او دے اندر غار ہے جنوں آدن غار ہیرا، او جبل نور نو آکھیا جاندا۔ ہن مطلقاً کوئی کسی مسلک نال بھی تعلق رکھن والا ہے نا، مکے چلے جاؤ، ٹیکسی ڈرائیور نو پوچھو یا سعودی متویاں نو پوچھو، اتنے اعلان کر رہے ہیں، سپیکر لے کے بیٹھے، غار تے نہ جاؤ، اتنے جانا کوئی ثواب دا کام نہیں، رسول اللہ پتہ نہیں کہاں ٹھہرے، وہ زور لائی آ رہے ہیں تے ہزاراں بندے چڑھی آ رہے ہیں، وہ کسی نو کوئی پرواہ ہی نہیں، وہ زور لائی آ رہے ہیں، وہ انسونی کیتی آ رہے ہیں، وہ آدھے نے وہ پنجابی چاہتے ہیں کتیاں دا کام ہے بھونکنا، فقیر اپنا سفر جاری رکھ گیا۔ وہ جبل نور جبل نور جبل نور کر کے پکاردا، انہوں بندہ پوچھے بھئی یہ جبل نور کیوں ہے؟ جبل پہاڑ تے نور نور والا پہاڑ۔ اچھا وہ تانوں جواب یہی دے گا کہ جبل نور اس تو ہے کہ اے تے قرآن دیاں 5 آیتاں آئیاں۔ پھر دوجا سوال یہ بنتا ہے کہ جس پہاڑ تے صرف 5 آیتاں
ایڈا لمبا چوڑا پہاڑ نور مان لی تے جس مصطفیٰ تے پورا قرآن نازل ہوا۔ میرے سیدی اعلیٰ حضرت امام اہل سنت نے فرمایا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، سارے رل کے نہ پڑھیے ہر بندہ کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، میں نور تیرا سب گھرانہ نور کا، نور کی سرکار سے پایا کشادہ نور کا، او مبارک تجھ کو ذوالنورین جوڑا نور کا، ناریوں کا دور تھا ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا، جدو سیدنا فاروق اعظم کا دور جدو آپ نے جس زمانے بھی کلمہ پڑھیا اعلیٰ حضرت اس زمانے پر اشارہ کر رہے ہیں کہ جدو عمر ایمان لے آئے میرے آقا کا کلیجہ ٹھنڈا ہو گیا۔ سیدی اعلیٰ حضرت فرمانے ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا، اے عمر تم کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا، تم کو دیکھا ہو گیا ٹائم کی ہے تم کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام 9:30 لو جی 7-8 منٹ میرے تواڈے سامنے باقی میں جنازے تے پہنچنا، ذرا محبت نال آکھو سبحان اللہ تم سلامت رکھے۔ میں گل ول واپس جس رات میرے آقا آئے میں مختصر میلاد عرض کر دیا۔ میلاد عربی دا لفظ میلاد دا معنی پیدائش، میلاد النبی نبی کی پیدائش۔ مولوی صاحب آدھے شرک کر دیں، میں آکیا شرک کمیں بندا میلاد النبی نبی کی پیدائش تے رب دی شان کی لم یلد ولم یولد، نہ او کسے چو جمیا نہ او دے وچوں کوئی جمیا۔ میں آکیا مولوی جی اسی تے میلاد منا کے توحید کا جھنڈا بلند کر دیا کہ ساڈا رب اوے جڑا جمیا نہیں، ساڈا نبی اوے جڑا پارا ربیع الاول والے دن پیدا ہویا۔ اسی تے توحید دا پرچم بلند کر دیا۔ میرے آقا دی ولادت دیاں گھڑیاں جناب سیدہ طیبہ طاہرہ حضرت آمنہ سلام اللہ علیہا آپ فرما دیاں میں چھوٹے چھوٹے پرندے ویکھے میں پہلے کدی نہیں ویکھے، خوبصورت زمود دیاں چڑیاں سبز پاک میرے حجرے وچ داخل ہوئے۔ جدوں میرے لال دی پیدائش دا وقت آیا انہاں پرندیاں میرے حجرے دا طواف کیتا، طواف کرن تو بعد خوبصورت بولی اندر مینوں سلامیاں پیش کر دے اور امام زرقانی نو پر امام سیوطی نو پر ابن جوزی نو پر اشرف علی تھانوی دی نشر الدین نواب صدیق حسن خان گوپالی دی الشمامۃ العنبریہ من مولد خیر البریہ پر دیگر علماء پر جدو میرے نبی دے میلاد دیاں گھڑیاں آ رہی ہیں، مشرق دے جانور مغرب ول ٹر پے، مغرب دے جانور مشرق ول ٹر پے، ایک دوجے نو ڈنگر مل کے مبارکاں دین، خوش ہو کے آکھن آج محبوب کا میلاد ہے، دونوں عالم سجائے سنوارے گئے، آج محبوب کا یوم میلاد ہے، دونوں عالم سجائے۔ سارے لڑ کے آنکھوں پڑھئے لڑ کے میلاد پر گفتگو
تمام تارے جھک گئے، میرے نبی دے گھر دے حجرے دے قریب آ گئے۔ اور جس رات میرے نبی دی ولادت ہوئی، پانی وچ رہن والے جاندار مچھلیاں مگر مچھاں نو مبارک دے، مگر مچھ کچھویاں نو مبارک دے، پرندے ایک دوجے نو مبارک دے، ایک دوجے دے جانی دشمن ایک دوجے دے دلاں وچ ایک دوسرے دا پیار آ گیا۔ اج رات کون آ رہا ہے؟ رب دا حکم، جنت دے بوئے کھول دو، جہنم دے بوئے بند کر دو، اے حورو کا راستہ ہو جاؤ۔ یا اللہ اج کی ہون والا؟ جواب ملیا، آج محبوب کا یوم میلاد ہے، دونوں عالم سجائے۔ جناب عبد المطلب میرے نبی دے دادا جان فرماندے، میں بیت اللہ دے کول سا جدوں میرے سونے دی ولادت ہوئی، میں کعبے ول ویکھیا، دنیا جس کعبے ول جھکدی ہے، نبی دی ولادت دی خوشی اندر وہ کعبہ میرے نبی دے حجرے ول جھک گیا، میرے آقا دے حجرے ول بیت اللہ جھک گیا۔ اللہ تعالیٰ نے فرمایا، اے میکائیل، اج جیڑی جیڑی عورت امید نال سی، جدی جدی چھوڑی اج بچہ آنا سی، اج میرے یار دا میلاد ہے، اج ولادت دی خوشی اندر کسے در تھی نہ جمے، ہر جھولی وچ پتر ون۔ اتنا اے تمام آواز آئی، مولا وجہ کی ہے؟ فرمایا آج محبوب کا یوم میلاد ہے، دونوں عالم سجائے۔ آنکھوں سارے اونچا کو پھر میں آگے پڑھا، ہر بندہ پڑھے کہ آج محبوب کا یوم میلاد ہے، دونوں عالم سجائے سوارے گئے۔ اس دن کوئی بندہ مریا نہیں۔ میں نے ایک بندہ آکھن لگا دلیل، میں کیا تو بھی کھا کوئی مریا کڈ، اگر نہیں ثابت تے سمجھ لے اس دن موت والا عمل مؤخر۔ رب آکھے آنا اسرائیل اج کوئی بندہ مرے نا، اج تیری سرکاری چھٹی، میلاد سن کے کسے نو موت پیندی تے پے جائے، تو نہیں مارنا۔ آج محبوب کا یوم میلاد ہے، دونوں عالم سجائے۔ آج محبوب کا یوم میلاد ہے، دونوں عالم سجائے سوارے گئے۔ مہک اٹھا جہاں گیا باغباں، باغ جنت زمین پر اتارے گئے، باغ جنت زمین پر اتارے گئے۔ ہو گئی حسن خالق کی جلوہ گری، نور سے بود ہے آمنہ کی بھری، جن کے گھر کی سلامی کو آداب سے کعبۃ اللہ کے جھکتے کنارے گئے، کعبۃ اللہ کے جھکتے کنارے گئے۔ میرے حضور علیہ السلام تشریف لے آئے، اتنیاں رونقاں کہ جانور بھی خوشیاں منان۔ اور آمد تو پہلے سیدہ آمنہ فرماندیاں میں جس ڈنگر کو گزرا حضور میرے پیٹ بھی سن، ڈنگر جدو میں ویدا سی میرے ال کنڈ نہیں سی کردا، انہوں پتا سی شکم یا ترویج نبیاں دا سردار ہے، کنڈ نہیں کردا۔ جانوراں نوں بھی پتہ لگ گیا آن والی ہستی کون ہے۔ اور بیت اللہ دیاں دیواراں وچوں آوازاں آئیاں، اج او آیا ہے کہ جدے آن دے نال میری عزت وچ اضافہ ہوئے گا اور میں بتاں دی پلیتی تو پاک ہو جاؤں گا۔
بیت اللہ بھی خوشیاں منا رہے ہیں۔ اسی واسطے میرے امام نے فرمایا حاجیو آؤ شہنشاہ کا جلوہ دیکھو، کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو، غور سے سن تو رضا کعبے سے آتی ہے صدا، میری آنکھوں سے میرے پیارے کا روزہ دیکھو۔ اسی خوش نصیب ہاں، اللہ پاک نے سانو میلادیاں چ رکھیا، فسادیاں چ نہیں رکھیا۔ اللہ سانو دم درود والے چ رکھیا، بم برود والے چ نہیں رکھیا۔ سنیاں دے چہرے کھل اٹھ دن حضور دے میلاد دا جشن آئے، پہلی ربیع الاول تو جس گلی جاؤ سنی گلیاں سجا رہے ہیں، مسجداں سجا رہے ہیں اور اپنی جیباں چلا رہے ہیں۔ اے مولوی اس تو آخ دن جائز نہیں، کیونکہ میلاد تے اپنی جیب وچوں خرچ کرنا پیندا، تے مولوی ہوئے تے جیب وچوں لائے، یہ کم بڑا اوکھا ہے۔ یہ صرف وہی مولوی لا سکتا ہے جدے سینے وچ حضور علیہ السلام کی سچی محبت اور پیار ہے۔ یہ سنیا دے حصے وچ آیا۔ اللہ پاک صدقہ محبوب کریم دا تانوں دی برکات نصیب فرمائے۔ اللہ پاک میلاد مصطفیٰ دے صدقے کل دیاں پریشانیاں دور فرمائے۔ اللہ ساریاں نو حضور دے میلاد دی خوشی اندر اور خوشی دے صدقے رب تعالیٰ تمام نو خوشیاں عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمد